کاریگری اتنی ہے. فرمایا ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، جڑا نطفے نو قرار مکین دے اندر ٹھکانہ دیون والا ہے. ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک اللہ احسن الخالقین. اچھا فرمایا ویکھو اللہ دی کاریگری تساں آدم آئے تے اس نے تانوں وجود دے دیتا ہے. ایک نطفہ اس نطفے نو جمویا خون چا بنایا، اس خون دی وت بوٹی بنا دیتی، بوٹی دے بعد اجزاء دیاں وت ہڈیاں بنا دیتیاں نے، ہڈیاں دے اوتے وت کو چڑھا دیتا ہے. ثم انشأناه خلقا آخر، وت اسے نو ایک نئی شکل دے دیتی، یعنی او دے اندر روح ڈال دیتی. اے سارے کمال کہندے اندر ہیں. تو سا آدم آئے تے اس نے تانوں وجود دیتا ہے تے اللہ تو علاوہ جن تو سا صد پہ مرین دیو. یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له. اللہ فرما دینا ہے او لوگوں ایک مثال بیان کی جا رہی، ذرا غور نال نو سن لو. فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له. ایک پاسے اللہ دا تصرف ویکھ ماما دی رحمت دے اندر جویں چاہندا ہے ایک میاں قطرے کولوں ایڈا حسین و جمیل انسان بنا دیندا ہے تے او دے خلاف جندی تو عبادت پہ کردا جنوں اللہ دے نال شریک پہ بناوندا ہے. ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا. اللہ فرمان دے پکی گل ہے میں تو علاوہ جن جن صد پہ مرین دیو وہ سارے مل منجن تے ایک مکھی بھی نہیں بڑھا سکتے. والا وجتمعوا. قرآن کمال کر دے جی. سارے رل منجن، کوئی مکھی دا سر بنا دے وے، کوئی او دی سونڈ بنا دے وے، کوئی او دے پر بنا دے وے، کوئی او دیاں لتاں بناون لگ ونجے، کوئی او دا پیٹ بناون لگ ونجے. اے میاں جدید دور جدید ٹیکنالوجی بڑیاں بڑیاں آلات چیزاں بنا لیاں نے، لیکن جڑا اللہ دا چیلنج ہے او تھائیں کھلوتا. اللہ فرمان دے سارے رل ونجو ایک مکھی بھی بنا سکدے. تے فرمایا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ. اچھا جی بڑا نہیں سکدے اگر انہاں دے نا تے نظر نیاز یا دودھ نہ دیویے ہو سکدے ساڈا کوئی ونجا چھوڑن. اللہ فرما دے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا، اگر میری بنائی ہوئی مکھی آونجے تے تواڈے کھانے پینے دے اندروں ایک ذرہ لے کے اڑ سارے رل ونجن لا یستنقذوا من. او دیکھو لو ذرہ واپس لین دی بھی طاقت نہیں رکھ دے. اللہ نے بیان کر کے وہ نتیجہ سنا دیتا ہے ضعف الطالب والمطلوب. فرمایا جی میں سڈن والے کمزور انجے جن سدیا جا رہے او بھی. ہن سوال تو پیدا ہوتا بھائی چلو جڑے سڈیون والے وہ تو موت آ گئی تے کمزور ہو گئے. یہ جڑا 6 فٹ 7 فٹ دا موٹا دا نوجوان گیا کھلوتا انہوں سد پہ مریندا ہے کہ میں کمزور ہے. یہ ہے کمزور فی العقل. وہ میں گل کیتی ہے کہ عقل دا تقاضا ہے کہ اللہ نال کہنو شریک. اگر یہ اندر کچھ ذرہ برابر عقل ہوندا او جی ہستی نو چھوڑ کے جڑی ایک نطفے کو ایڈا حسین و جمیل انسان بڑھاندی ہے تے او دا شریک انہاں نو بڑھاندا جڑے نہ مکھی بڑھا سکدے ہیں نہ مکھی کو کوئی شے چھڑا. اللہ اکبر. توجہ کرائے جی.